فاتحہ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین أنعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ قل هو الله أحد الله الصمد لم يلد قل هو الله أحد الله الصمد لم يلد قل هو الله أحد الله الصمد لم يلد اللهم صل على محمد وآل محمد ایک صلوات سارے مل کے باوازیں معصوم دی آمد واسطے بھی صلوات باواز بلند پڑھو سارے مل کے جی میں وارث ہونے میں سونی صلوات سارے پڑھو اللہم صلی علی محمد نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت نعرہ حیدری یک زبان حیدری ایک صلوات سارے پڑھو اللہم صلی علی اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین نار للکافرین والمنافقین بے شمار الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بن الماء والطین سید ثقلین وشمس المشرقین والمغربین جد الحسن والحسین ابو القاسم محمد ضارب بالشائفين وتعينوا بالرماوين ضربة ولي في يوم الخندق أفضل من عبادة ثقلين وأولد سبطين الحسن والحسين باواز بلند صلوات دعا ہے خالق و مالک تسا تمام مومنین دا اس مجلس پاک چٹورایا سائیں اپنے دربار چ منظور فرمائے خرائط منگن دی ہے سوالی بوہے تے آکے سوال نہ کرے سی کیڑا وڈا بادشاہ بھی اندر بیٹھا ہوئے نہیں دیندہ سوالی سوال کر دے تو پھر خرائط مل دی گھران تو چل کے دیہاڑا وڈا ہے ڈیریاں تے بیٹھنا ہی تیری اپنی نصیب ہے لیکن اتنا میں تینوں دعوے نہ لاکھ رہا ڈیرے تے بہن تے مجل سے شبیر اچ بہن زمین اور آسمان دا فرق آئی ڈیرے تے تو کلیاں بانا ہے مجل سے شبیر اچ ہو سکتا ہے کسی معصوم نہ لان کے بیٹھ جائیں واللہ چھوٹنے انسان پچھے جا رہے ہیں بچیاں دی زندگی ہونے
میں اس مقام تے کوئی نواں بندہ نہیں، وہ سامنے باوے ہوری بیٹھے نے، انہاں دی جوانی آئی تے میرا بچپن آئی، چڑھدی جوانی آئی، جیڑے ویلے میں اس مقام تے ڈھیر مجلساں پڑھیاں۔ اللہ اکبر، تسی وسو، تواڈی نگری وسے، آباد و شاد رہو، کوئی انتظار کسے دا نہیں۔ 8 تو 9 دا میرا ٹائم آئی، انہاں فرمایا جتھے 9 جیڑے ویلے بھی کھڑا کریے تسی 9 بجے چھوڑ دینی، جتنا کا وقت بچدا پیا ہے اس وچ نوکری ہے، قبول کریا ہے۔ سدا جیو، بچیاں دی زندگی ہونی، آباد و شاد رہو۔ بڑے سونے انداز وچ اے ہونے میرا چھوٹا بھائی حقیقت وچ میرا بیرا ہے۔ انہاں دے گھر ساڈے گھر وچ کوئی پردہ نہیں، اج دا نہیں، بزرگاں تو وڈیاں تو، مولا ایویں قائم رکھے۔ ایڈا کو مظلوم ہو کے لتھا ہے، کیونکہ پنجی دا دہاڑا ہے، کی فضائل آج پڑھنے، دل ہی نہیں کردا پیا فضائل پڑھن تے۔ نیتی بیٹھا ہے، جھولی پھیلا، حکم دیتا ہے جو پاک سائن دے دور برآمد ہونے۔ ستر سمجھیں تے کربلا دے جنگل وچ میں نہیں پتا کتنے آن تے کتنے نہ آن۔ اے ذمہ داری نہ روایت پہ پڑھدا، قبر حسین تے ہاتھ رکھ کے جتنے بھی آن تے جنہاں دے ہاتھ نال آن انہاں خالی چکیا ہی نہیں ہے قبر دا۔ میرا سردار جتنے بھی آن اے ہاتھ کوئی خالی نہ۔ جڑے بندے نو اجاں سمجھ نہیں آئی، 11 محرم دا دن ایک عیالی بھیڑاں بکریاں چراویں نالا جوانیاں مانو، اس نے نہر القما دے وچ اپنا مال پانی پیاون واسطے لائے۔ کولو ایک بندہ گزر کیتا، اس آکھا یار 5 منٹ اے میرے مال دی حفاظت کریں تے میں ہنے ہی آیا۔ انہیں کہا تو کتے چلے ہیں؟ آدھا وہ پتھران دا ڈھیر، ہاں اندے نال ایک لاش پئیے، آدھا پئیے، آدھا انہوں مارنا ہے تو مار کے میں ہنے ہی آیا۔ واہ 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 واہ، تواڈی زندگی ہوئے 70 سمجھی اگوں پڑھن دی لوڑ ہی نہیں ہونی، انہوں مارنا ہے، مولا تواڈی صفحے ماتم قبول تے ہنے ہی آیا۔ اس آکھیا حیا کر، انہوں مارنا سی تے کل ماریاں، کل ادھا دن گزر گیا ہے، انہوں کٹھیاں رات گزر گئی، 11 دا دن سارا گزر گیا، شام پی ہوندی، تو ہن مارن چلے ہیں، کل مار لیں۔ آدھا تین کیڑا پتا، کل میں 3 واری مارن گیا، کھلوون دی جا ہی نہیں ملی، کتھے کھلوواں تے کتھوں مارا، تیرے پتران دے شہر پنجی تے اے نہیں، سر جکالا ہے یا رون والی شکل بنا لا ہے۔ آیا بیٹھا ہے تو منگتا بن کے بیٹھ، یہ دیوار ویکھ کیڑی ہے، میں بسم اللہ کراں، جوانیاں مانے، تواڈا بھلا ہوئے، کس کے غم وچ نہ رویں۔ آیا آیا جڑا بندہ اجاں بھی نہیں سمجھیا، جس بی بی دے دور برآمد ہونے، اس بی بی تو روایتے کوشش ہوندی ہے انہاں دے نام نہ ہی چاہواں، میری زبان اس قابل نہیں، کس ویلے نکل جائے یا کوئی ایسا وقت ہوئے جن دے وچ پتہ نہ لگے تو پھر چاہونا پہ جاندہ ہے۔ چھوٹی مخدومہ روایت کر دن بی بی آدھی اوکھے ٹائم تے میں بابے نو ملن گئیاں،
बीबी फरमे दिन मैं बाबे तो 7 कदम दूर खलोतियाँ ते मेरा बाबा इतना क जख्मी आई। बीबी आदि मैं डिठा है सीने दे जख्मां चों पिछली जमीन नजर पई आंदी है। वाह वाह तुहाडा भला होवे। मंगता बन मंगता बन सुबह सुबह झोली भरन की कोशिश कर। मंगता बन। मैं बिस्मिल्लाह करा। इमाम हुसैन इज्जत मुकाम वक्त ज़्यादा डेवने। अच्छा मैंने एक गल का जवाब तो दो। मेरे नालों ढेर इलम रखने वाले भी बैठे। मैं तो अज़ादारा और रज़ाकारां दियां जुतियां जा भी नहीं। मुस्तनद रवायत है जिंदे विच शक की गुंजाइश है ही नहीं। करबला तो जेड़े वेले काफला टुरिया 80 छोटी रवायत है, 90 वड्डी रवायत है। इतने यतीम बच्चे इस काफले च नाल टुरे। 120 बीबी टुरी, 80 या 90 यतीम बच्चे टुरे। गल मैं तुहाडे कोलों ये पूछना, इतने बच्चे होर भी आन, ये बगैरत हुसैन दी धी नूं क्यों मार? बादशाह जे तो बच्चे ना होवे बंदा कहना भी बच्चे कोई नहीं, इकल्ला बच्चा तो इसनूं मार दे। जब बच्चे होर मौजूद हैं फिर इसनूं मारन की वजह एक मुकाम ते ना बीबी शिमर दे हाथ इंज हाथ पा लिया। बीबी फरमाया तेनू हया नहीं आंदा, तू मैनू भरा दे सामने मारना। हाय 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 रोन वाली शक्ल बना लें यार, नवाब बन के ना बैठे यार। आज सुबह सुबह का टाइम है, झोली सोनी करके भरो। तू मैनू फुफियां दे सामने मारना है। बच्चों की जिंदगी होनी, घर च रहमतां दे नज़ूल होवे। एडा सोहना रुन्ना है गरीबां दी दास्तान। कब्र च अकबर दा बाबा ना रोई। मैनू पता ही नहीं मैं कितनी क दफ़ा दा करबला दा ज़वारा मेरे इलम च नहीं रह गया। अल्लाह अकबर। धियां दे पर्दे होने। बीबी फरमाया तू मैनू माँ सामने मारना है। अज मैनू दसे ना, मैनू जो बार बार मारना है, मैं तेरा कसूर की कीता? किसी का कोई कसूर करे तो मारदा है। बुजुर्ग बैठे न, कोई कसूर न करे तो कोई नहीं मारदा। दस खा मैं तेरा की कसूर कीता? तेरा जिसले दिल करदा है मैनू फुफियां सामने मारन लग पैना है, मैनू भरा सामने मारन लग पैना है। मैनू दस खा मैं तेनू की आख्या है जेड़ा तू मैनू मारना है? सिमर आदा है बीबी गल तो तेरी ठीक है, लेकिन मैं तेन तो मारदा ही नहीं। बीबी फरमाया मैनू नहीं मारदा तो किनू मारना है? आदा बीबी 10वीं का दिन याद है? बीबी फरमाया बड़ा याद है। तो फरमाया वो भी वक्त याद है जेड़े वेले तू अपने बाबे नू मिलन आई है? बीबी फरमाया वो मैनू भुलदा ही नहीं पिया। आदा फिर तेरे आउन तो पहले, हो सकता मैनू अगू पढ़न की लोड़ ही ना रह जाए, तेरे आउन तो पहले मैं तेरे बाबे की गर्दन ते जितनियां जरबा मारियां तेरे प्यो ने सी नहीं की। मैं परेशान हो गया। मैं जरब मारना इनू तकलीफ नहीं आती, ये तड़फदा नहीं, ये मैनू कुछ आखदा नहीं। बीबी मैं एक जरब पूरी जवानी का जोर ला के मारी और मैनू यकीन सी इस जरब ते तड़फेगा। तेरा प्यो उस जरब ते भी नहीं तड़फिया। मैं परेशान हो गया। जो तकलीफ नहीं होती तो याद आई जेड़े वेले तू आन के खंजर च हाथ पा लिया तो तू नहीं छड़िया तो मैं तेरे मुंह ते तमाचा मारिया। उसले थल्यों तड़फिया ते तड़प के आदा हया कर मैनू मार, मेरे सामने इनू ना मार। वाह वाह कबूल हो गई, कबूल हो गई, कबूल हो गई। मैं बिस्मिल्लाह करा, मैं बिस्मिल्लाह करा, मैं बिस्मिल्लाह। मौला तुहाडी सफ़े मातम कबूल, यकीनन कबूल है। आगाज़ मजलस ते एडी सोहनी मंजूरी, धियां दे पर्दे होने जी जवानी अमाने।
تیری مسلاں دی پئی آکھدا پیا پھر آکھ منہ تے ماتم کر کے آکھیا پھر آکھ خدا جاندا ہے جوانیاں مانے اچھا صابر اے بی بی ایڈی کائی کہ بلا بھرا دے سامنے روندی نہ سچین دی آئی پہلے خون پیار ہوندہ ہے جتھے جگہ مل جائے نواب نہیں بننا فقیر بن کے بہن دی کوشش کرنی ہے ایدروں بھرا دس دانا اینج منہ کر لگی ہے ایک مقام تے پتہ نہیں کمینے کے جا ظلم کیتا ہے نواب کربلا دی اکھ سانگ تو وسنی شروع ہوئی نہیں آج پنجی دا دینے اے ظلم میں نہیں دسنا توبہ توبہ تو برداشت نہیں کرنا پتہ نہیں کہ جا ظلم آئی بس اے سمجھی کہ پیو نیزے تے رننا تو کوئی ظلم ہی ہو سی نا اے نہیں سمجھ لائے کہ باپ نیزے تے رونا شروع کیتا تو کوئی ظلم ہی آئی کہ بلا صاحب ایسا جڑا پیو تڑپ کے رننا ہے بابے نو روندہ وکھیا ہے جوانو تیز قدم ٹر دی آئیے تے سانگ دے تلے آن کیا دی بابا تو نہ رو مینو خیر ہے واہ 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 اے حقی آزاداراں دا اے حقی مکانیاں دا بابا تو رو نا بابا مینو خیر ہے جوانیاں مانو تو اڈا بھلا ہوئے کسے غمی چنہ رو لو ایک وین سن لو اچھا جیڑی سارے راہ سجاد دے سامنے نئے رنی بازار حمیدیہ چونے میرا بھیرا بھی پڑھ دا پیا جیڑی کتاب چو اس پڑھیا اس سے دے وچو میں تن سنے دا پیا بازار حمیدیہ چ حد مک گئی جیڑی سجاد تو اول روندی آئی تے سجاد دے سامنے آ کے رنی اور بھیرا دا انج ہاتھ نپ لیا تے نپ کے فرمایا سجاد تو جاننا ہے میں رونی ہاں تیرے سامنے نہیں روندی اے بھی وجہ دا تن پتہ ہے میں تیرے سامنے کیوں نہیں روندی لیکن اے ہون صبر دا بن ٹوٹ گیا آئی حد مک گئی آئی سجاد اس ظالم نو آکھیں اگلا تماچا منہ تے نہ مارے سجاد میں حسین دی دھیاں جے میں جھولی چک لئی میں ہون شام غرق کر دینی ہے ویرہ میرے رخسارے ویکھ لائے جا تو پھٹ گئے نہ میں بسم اللہ کرا واہ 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 بھلا ہوئے تیرا جڑے ویلے وین کر دی آئی نا بزرگو وین کر دی آئی حیوان چارہ کھامن چھوڑ دیں دیا چھوٹیاں دھیاں آلیاں زندان دنالو لنگنا ہی چھڑ دیتا ہائے تیر نامی ایک دروگہ ہے منو ہن روایت جملن تیر نامی ایک دروگہ ہے کمینے دے نیڑے آیا آدھا پارے تو جواب ہے کیوں حسین دی دھی دے یار وین نہیں ساڑھے کلو سنے جان دے اے وین کر دیئے تے رات اکھ لگ دیئے تے ان دے وین گونج دین پھر نندر نہیں آدھی آدھا کوئی تجویز ہی پھر دس دے ادھا رومن بند ہوئے آدھا جڈا وین کر دی اکو وین کر دیئے آئے میں غریب دا بابا اے حسین دا سر دے دیکھاں آدھا لے جا چاہ کے ٹردہ آیا ہے جڑی آکھا جے تک وضو نہیں کر سکی گلیاں دے موڑ کٹدان دے سجے تے وے دے کھبے تے جڑا گلی دے موڑ تے کوئی نظر نہیں آندہ نا سکے ہوئے والاں تے بوسا دے کے آدھا سچ ڈسی نبی تینوں مہر تے چاہ کے مدینے دیاں گلیاں چ پھردہ میں سنیا ہے تیرا ایک وال ترٹدہ تیری ماں سارا دیں روندی آئی وہ حسین طاہر میں او حسین فرمایا تیری دھی رول گئی آئی ارادہ میں گل کی تیے حسین دے سر نے میرے ہتھاں تو پرواز کر لیا چکر لایا زندان دا ادائیں رکے ہے جیڑی جاتے 24 سال دا ضعیف پتر خون پیاروں دا السلام علیکہ یا بنی الاسیر ہو قیدی بچڑا بابے دا سلام ہویا بڑے دھیرے جے لاجے چ بول کے آدھا بسم اللہ لیا بابا
دھیاں رول گئیاں نی ان جھولی بنائی ہے بڑا ماتم کرنا ہے غریب دا سر جھکیا تے پوتر دی داڑی تے دید پہ گئی تڑپ گیا دا واللہ لیڈی جلدی چٹی کیویں ہو گئی آدھا بابا مینو دس کربلا تیری پالے چٹی کی واہ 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 شامل ہو جائیں بڑا وڈا دہاڑ آئی منگن دا دن آئی شامل ہو جائیں سیدہ دا پوتر کربلا دا جنگل تے اکبر دے سینے چو برچی میرا لال کڑ دیاں میری داڑی رنگ تبدیل کر گئی آدھے بابا امام انصاف کر کربلا اکبر دے سینے چو برچی اوکھیے یمان الچھتری بازار بابا تیرے قاتل شرابہ پی کے نچ دے آئے میری ماں ننگے سر بازار کھلیے واہ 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 انج نہیں جی میں خرائط منگی ہوئی ہے دھیاں دے پردے ہونے جھولی پھلا جھولی بھر کے ٹرزیں میں بابے دا سر چایس اتھن لگایا ہے جڑی جاتے بہن اٹھان دے سرانے تے ستی پئی میں نال مولا کیا دا جاگ بابا ملن آیا تیری جوانی دی قسم کان تے آواز آئی ہے امام آکھیا ہے بابا ملن آیا ہے آنکھ کھولیے تے پیو دا سر بھرا دے ہتھاں تے ڈٹھا ہے مینوں قرآن دیتیاں پاراں دی قسم 3 واری اٹھن دی کوشش کیتی ہے غریب دی دھی اٹھ نہیں سکی آدھی بابا تیری قسم جھولی جا دھی بڑھڑی ہو گیا آدھی بابا جھولیاں میڈیاں پسلیاں درد کریں دی واہ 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 خرائط آئی مسافر رکھ جڑی نیک دعائی دل دے وچ جڑانا پوری جی آدھی بابا جھولیاں تیری قسم کربلا تو شام تک تیرے قاتلہ مینو اینا مارے آئے میں کانڈ دے بھار مٹی تے سام نہیں سنگ دی آدھی بابا پیشانی میں رکھ بانیا زاری رات مینو نندر نہیں جی بابا میں بسم اللہ کراں امام دا سر دھی دے کول آیا ہے روایت اوکھیے نہیں پڑھدا پردہ پا جانا جی میں جو آکھیا ہے اوکھیے جی پھر میں آکھ رہے آتے واقعی اوکھیے جی ضرور پڑھا تینو ذاکرہ نہ سنائی ہوئے میرا قصور نہیں آدھی بابا میری سجی آنکھ دا نور ہی مک گیا جتھے جگہ مل جائے چھیتی جتھے جگہ مل جائے واہ واہ ایدی تشریح نہ سنو مومناؤ ایندی تشریح نہ سنو پنجی دا دینے جی پھر اگر تیری مرضی ہے تو پھر تیری بھی قسمت میری بھی قسمت شبیرہ دا کربلا تو ٹریاں تے آنکھ صحیح آئی سفرہ چ ڈٹھا ہے آنکھ صحیح آئی ہونا دی پہیے نور مک گیا ہے آدھی بابا شام تو ایک منزل پچھے شام دے ویلے یاد آئی جڑا میں تینوں ملن آئیاں تے ایک کمینے میرے رخسارے تے تماچا ماریا حسین دا تماچے تے تینوں کربلا تو شام تک لگ دے آئین قابو کرے آئے ماتمی نوجوانوں اپنے آپنوں فرمایا بابا جس ظالم نے مارے آؤندے ہاتھے چک مندری آئی آدھیو بابا مندری میڈی آکھتے ایڈے زور دی لگی ہے میں سجاد نو آدھی رہیاں ویر میں نو سہارا دے میں نو ڈسدا کچھ جی بابا بیٹھ جائے تھا بیٹھ جائے تھا جی بابا جی
گل تساں برداشت نہیں کرنی پاک سائن دے دورا ونے نا اے دور نہ ہوں دے میں روایت نہ پڑھ دا اللہ جان دائے آدھی بابا کربلا تو لے کے شام تک بابا ایک گل میں تیرے کو لو پوچھن کر دیا جتھے پوچھن لگیاں لوکا میں نو ماریا بابا جان اجازت ہن پوچھ لاں شبیر دا پوچھ میری دھی آدھی بابا گل میں پوچھنی ہے او کونا کربلا جس دیگر ویلے میڈیاں اکھاں دے سامنے تیرے منہ تے تماچا ماریا حسین دیاں اکھی بند ہو گئیاں تڑپ کے آدھی آنکھ بند نہ کر آدھی بابا کربلا میں آئیاں تیری مک گئی آئی شام تو آیا ہے دھی دی مک دی پئی آئے آدھی بابا میں ٹوری بینی آنکھ بند نہ کر اگر تو نہیں دس دا میں دس دیا جس بغیرت نے تینوں تماچا ماریا اس سے لین ویکھ میرے دور لحال آیا ہے آدھی بابا ہی میں لتھے آئے کنڈے باندھ رہے ہیں میرے دور لہ گئے جی بابا جی بابا جی بابا جی مخدومہ دے دور لائے آئے ہو اچھا ایتھے لایا پھر ایک روایت میں پڑھ دا انہا مومنانو وکھا پھر میں ایک روایت پڑھ دا جی آکھا لایا ایدر لایا پتر سیدے تو ہی وکھا وڑیں میری طاقت ہی نہیں میں انہوں ہاتھ لاوا سیدے نا مومنانو آپ وکھا دے تے ہون میرے کو لو پوچھو اے لتھے کی میں آن کتاب دا نام ای دمت الساکبہ اتھے رکھی ایک وین کرن لگا اس لکھے آئی شام ہو گئی پیو دی لاش تو بی بی ہڈیاں دی آئی آج تیری بھی قسمت میری اس لکھے آئے بی بی دے کناچ دور چمکین اے بغیرت دا اتنے قیمتی دورن میں لہینا اے لہین دا میں ٹوریاں قابو کرے آیا اپنے آپنوں آدھا جڑا میں نیڑے آیا پچھوں 5-7 سپائی پیان دین آدھا میرے دل خیال آیا میں تو پہلو نہ لوٹ لین معافی دیونا میں نو انہا درہ دی قسمیں لئین آدھا میں ایڈی جلدی کی تیئے میں دوہے انگلا بی بی دے درہ چپا لئے آدھا کربلا دے شہیدہ دیاں لاشاں تڑپ دیاں رہیاں آدھا میں ایڈے زور نال چھکدا آیا حسین دی دھی مو دے بھار زمین تے جھڑ پئیے تے ترے واری آکھے آئے چاچا یا باچ دھیلو لگئی آئی چاچا ویکھ لائے میڈے کان پھٹ گئے